اوے بچیاں والے ہو، اوے ماں پیو والے ہو، جنہیں تسی بیٹھے ہو، میرا ایک میسج لے کے جایا جی، اپنے والدین نو کدی تنگ نہ جے کریا جی، اپنے والدین نو کدی سٹ نہ ماریا جی، اپنے والدین نو کدی ضرب نہ دیا جی، انہوں نے دل تے کدی ٹھوس نہ پہنچایا جی۔ اوے تانوں نہیں پتا کہ تواڈے والدین تواڈے نال کنی محبت کردے نے، تواڈے نال کنا پیار کردے نے، اوے اپنا تن من ہر شے قربان کر چھڑدے نے تواڈی محبت دے وچ، تواڈے پیار دے وچ، تواڈی پرورش دے وچ، تواڈی جوانی دے وچ۔ آخر جدوں تسی جوان ہو جاندے ہو نا، جدوں تسی بڑے ہو جاندے ہو، جدوں تانوں مچھ تے داڑھی آنا شروع ہو جاندی ہے، تسی جدوں اپنے آپ نو وڈیا کہنا شروع کر دیندے ہو، یاد رکھیو جے ماں پیو دیاں اکھاں اوہی نے جویں تانوں چھوٹا جہا پالیا سی۔ اوے ٹائم ہوئے، اوے وقت ہوئے، کدی ماں کو بہ جا کرو، کدی باپ کو بہ جا کرو، اور یاد رکھیو جے تہاڈا چند لمحہ والدین دے کول بہنا، ماں کول بہنا، باپ کول بہنا، سمجھو ساری زندگی دی تھکن لے جاندی ہے، والدین دی تھکن لے جاندی ہے، تھکاوٹ لے جاندی ہے، تھکاوٹ اتر جاندی ہے۔ سارے والدین جنہ دے حیات نے وہ اس گل تو فائدہ لو، اس وقت تو فائدہ لو، تے یاد رکھیو جے ایک گل ذہن چ رکھیو جے والدین کول ہونگے تے پھر انہاں کول بہنا پوے گا، جے والدین اس دنیا فانی تو چلے گئے تے پھر قبرستان جانا پوے گا۔ او وقت او ٹائم تو پہلا کہ تسی قبرستان چ جا کے اپنے والدین نو ملو، اپنے والدین نو ٹائم دیو۔ جنہاں دے والدین زندہ نہیں وہ اپنے والدین دے کول بیٹھ کے ٹائم دیں۔ ماں اور باپ نو تواڈے پیسے دی ضرورت نہیں، تواڈی جوانی دی ضرورت نہیں، تواڈے حسن دی ضرورت نہیں۔ مت سوچو کہ کوئی والدین، کوئی ماں باپ تواڈی روزی والا اکھ رکھے گا، تواڈے پیسے والا اکھ رکھے گا، نہ نہ، باپ ایک ایسی ہستی ہے جڑا اپنے لک دا چمڑا اتار چھڑدا وے، سارا دن مزدوری کر کے تیری جتی دا بندوبست کردا وے، تیری شلوار قمیض دا بندوبست کردا وے، تیری پڑھائی دے اخراجات دا بندوبست کردا وے، ایون کہ تیری ماں دا بلکہ پورے گھر دا خرچہ تیرا باپ اٹھاندا وے۔ وہ دی ذمہ داری دے اندر شامل ہے، وہ دی کانڈ تے کدی ویکھی جدو رات نو سوندا ایک واری ہائے نکل دیئے، ایک واری وہ دے منہ چو ہائے نکل دیئے، جدو ہائے کردا وے عرص مولا رب دا چی کے رب دے کولو دی ماں باپ دی قدر کرنا سیکھو، ماں باپ دے نال ادب نال پیش آؤ، ماں باپ دا ادب احترام کرو، ماں نظر آوے اٹھ کے کھلو جاؤ، اٹھ کے کھلو جاؤ، جے بیٹھے ہو تے کھڑے ہو جاؤ، جے لیٹے ہو تے کھڑے ہو جاؤ، باپ آیا وے تے اٹھ کے ادب نہ ہاتھ مان لو، اللہ توفیق دوے، اللہ ظرف عطا کرے تے ماں دے بھی ہاتھ چومیا کرو، پیو دے بھی ہاتھ چومیا کرو، پیو دے بھی پیر چومیا کرو، ماں دے بھی پیر چومیا کرو۔ یاد رکھیے نہ سوچیو کہ ماں جنت ہے، ماں جنت ہے، ماں دے قدمہ دے تھلے، بے شک دے کوئی شک نہیں، میرے نبی دا فرمان ہے، امام بخاری بھی فرمان دینے، ابن ماجہ بھی لکھ دینے، ماندنے آقا دا فرمان ہے، اللہ دے محبوب نے فرمایا کہ جنت تو اڈیاں ماما دے قدمہ دے تھلے وے، ایدے چھ کوئی شک نہیں، میں اتفاق کرنا ماں، پر جنت دا دروازہ تو اڈا باپ ہے، جنت دا دروازہ تو اڈا باپ ہے، اگر بوا بند ہو گیا تو جنت داخل نہیں ہو سکتے، اگر اندر داخل ہو گئے ہو دروازہ بند ہو گیا باہر نہیں آ سکتے۔ میرے آقا نے فرمایا میں علم دا شہر ہوں، میں علم دا، میرے آقا دا فرمان میں علم دا شہر ہوں، پر او شہر دا بوا علی ہے، وہ شہر دے دروازہ جڑا نا او دا بوا علی ہے، جیڑا بوے را ننگنا چاندہ پہلا علی نہ رابطہ کرے۔ اس واسطے جڑی ماں دے پیران دے تھلے جنت ہے نا، او دا بوا او دا دروازہ باپ ہے۔ اللہ سارے دے ماں باپ نو سلامت رکھے، اللہ سب نو عزت احترام ادب کرن دی توفیق عطا فرمائے، خوش رہو۔